دا فراق غشی میں رساد زڑ پسر تل دے دا فراق غشی میں رساد زڑ پسر تل دے شیخ محمد ادریس شہید شدہ خبر تل دے شیخ محمد ادریس شہید شدہ خبر تل دے آغا چنیشت ثانی اون مثال دا علم آغا دا علم فضل غر آغا مشال دا علم آغا امام غزالی دا قیلو قال دا علم لا بسدو کی یہ پیداشی اچرت سیال دا علم را معلومی گی چپٹ کے دا حشن غرت لدے را معلومی گی چپٹ کے دا حشن غرت لدے شیخ محمد